فإن آمنوا بمثل ما آمنتم به فقد اهتدوا صدق اللہ مولانا العظیم۔ اللہ ذوالجلال دی انگنت لا تعداد حمد و ثنا تو بعد لکھاں تے کروڑا درود و سلام آمنہ دے لال پیکر حسن و جمال امام الانبیاء خیر البراء شمس الضحیٰ بدر الدجا امام الحرمین سید الثقلین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دے واسطے حضرات اساں سارے دا اللہ دے گھر دے اندر اس انداز دے نال بر وقت آن دا اور بیٹھنے دا مقصد تلاوت ذکر اذکار دا مقصد نماز روزہ رکوع سجود دا مقصد دعا صدقہ خیرات دا مقصد زندگی دیاں مختلف نیکیاں اور مختلف نیکیاں دے کماں نو اختیار کرنے دا مقصد ہے رب راضی ہو جائے اور اگلیاں منزلاں آسان فرما دے۔ حضرات سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دا تذکرہ عمر فاروق عثمان علی رضوان اللہ علیہ مجمعین دا تذکرہ پیچھے ملاقات دے اندر اساں احباب نے میرے بھائیوں سنیا صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین سارے دے سارے عظمت والے مقام والے شان والے صحابہ کرام دیاں مختلف خوبیاں دے وچوں ایک خوبی دا تذکرہ اج دی اس ملاقات دے اندر تساں احباب دے سامنے اس نیت اور اس ارادے دے نال کرنا چاہنا اللہ سونیا وہ خوبی مینوں بھی عطا فرما اور آپ احباب دے ہر بندے دے دل دے اندر اللہ پاک اس خوبی نو پیدا فرمائے۔ کتنی بڑی خوبی ہے میرے بھائیوں، دل اے ہر ایک دا کرتا ہے کہ رب جنت عطا فرما دے جے او خوبی لب جائے نا نصیب دے نال رب جنت بھی عطا کرتا ہے، اپنے حبیب مصطفیٰ دا ساتھ بھی عطا کرتا ہے۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم کو سوال کرنے والا سوال کر دے متی الساعہ، سونے قیامت کدوں آئے گی؟ اللہ دے پاک پیغمبر فرماتے نے قیامت دا سوال کرنے والے اما اعددت لہا، قیامت کی تیاری کتنی کو کی دیا؟ نبی دا دیگرنا نبی دا جان سارا پڑھی زبان تو بول دائے حب اللہ و رسولہ، اللہ دے پاک پیغمبر اور تیاری دے کوئی نہیں، ہاں میرے دل دے اندر اگر پیارے اللہ دا پیارے او دے نبی دا پیارے، اللہ دے پاک پیغمبر فرماتے نے انت مع من احببتا، جدے نال تیرا لگاؤ ہوئے گا دنیا دے اندر اللہ کل نو دا ساتھی عطا فرما دین گے۔ دعا کرو اللہ ذوالجلال اپنے حبیب جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال سچی سچی اور نکھری محبت عطا فرمائے۔ اور سادہ یہ عقیدہ ہے نا میرے بھائی، لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین، باپ بیٹے نال پیار کرتا ہے، ماں بیٹی نال پیار کرتی ہے، بہن بھائی رشتہ دار دوست احباب مال اولاد جائیداد، اے محبت اے رشتے اے ناطے اے تعلق کسی دا انکار نہیں ہے،
اگر اپنی جان نالوں ود کے بھی اگر سچی محبت آمنہ دے لال نال نہیں، ایمان مکمل ہو سکتا نہیں ہو سکتا۔ اللہ ذوالجلال اپنے حبیب دے نال ایسی محبت نصیب فرمائے۔ تو آؤ چند مثال تسا احباب دے سامنے کہ ویکھو اللہ دے نبی جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال نبی دے جانثار کنی کو محبت رکھیا کر دے۔ سیدنا عمر فاروق رضی اللہ تعالی فرماندے نے سنیا تسی ہر چیز نالوں مینوں عزیز ہو سوائے میری جان دے۔ فرمایا ایمان مکمل نہیں ہو سکتا، فوراً بولے الان احب الی من نفسی، سنیا اج تو بعد مینوں تسی میری جان نالوں بھی محبوب ہو، اپنی جان نالوں بھی ود کر کے پیار کرنے والے نبی دے جانثار آمنہ دے لال محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال پیار کرنے والے ویکھن عروہ ثقفی، عروہ بن مسعود ثقفی رضی اللہ تعالیٰ اسلام قبول کرن تو پہلا اس طرح مکہ دے مشرکاں دے طرفوں نکلے نے ویکھن واسطے اللہ دے پاک پیغمبر دے نظراں پیاں، اللہ دے پاک پیغمبر دے جانثاراں تے نظراں پیاں، کس انداز دے نال میرے نبی نال محبت کردے نے، کس انداز دے نال اللہ دے نبی دا احترام کردے نے، اپنی زبان تو اے منظر بول کر کے بیان کردے نے واللہ لقد وفدت الى الملوک ووفدت الى کسرا وقیصر والنجاشی، لوگوں مینوں اللہ دی قسم ہے میں زندگی دی اندر بڑے بڑے بادشاہاں نوں ویکھیا، بڑے بڑے بادشاہاں دے درباراں نوں ویکھیا، کیسر و کسرا نجاشی دے درباراں نوں ویکھیا، انہاں نوں منن والے انہاں پیار نہیں کر دے جتنا پیار تے تعظیم نبی دے جانثار کر دے نے۔ گہے عروہ ثقفی قریشیاں نو جا کے، کہے عروہ ثقفی قریشیاں نو جا کے، میں شاہاں دے شاہی درباراں نو ڈٹھا، پر زمانے جو ایسی مثالی نے ملتی، جویں میں محمد دے یاراں نو ڈٹھا، وضو قطرے کردے او نس نس کے پکڑن، محبت نال مل دے رخساراں نو ڈٹھا، نبی دے دیوانے نبی دے جانثار صحابہ کرام رضوان اللہ علیہ اجمعین، اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال کتنی محبت کرنے والے، کیویں نبی دی محبت دی اندر مال قربان کرنے والے، کیویں میرے بھائی دیس قربان کرنے والے، رشتے قربان کرنے والے، جاناں قربان کرنے والے، اج پیار کرنے والا نبی دے پیار دی اندر جھنڈیاں لگا کر کے بازار مارکیٹ گھر سجا کر کے سال تو بعد کوئی محفل دا انعقاد کر کے سمجھ دے نبی نال پیار دا اظہار ہے، نہیں وہ میرے بھائی پیار وے کیتا نبی دے جانثاراں نے کیتا، اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے کیتا، اللہ دے پاک پیغمبر مکہ چھڑ کے مدینہ پہنچے، مدینہ دے لوکاں دے جذبات میرے بھائیو، خوشی دے جذبات لفظاں دے اندر کیویں ٹالے جا سکدے نے نا، او بول جڑیاں چھوٹیاں چھوٹیاں بچیاں اپنی زبان تو نبی دے استقبال وچ بولدیاں، صرف بچیاں دی آواز نہیں، ہر مسلمان دے دل دی آواز ہے، طلع البدر علينا من ثنيات الوداع وجب الشكر علينا ما دعا لله دا، نبی نال پیار تے محبت دا انداز میرے بھائیو، اسی کڑیاں قوم انصار دیاں
اسی کڑیاں قوم انصار دیاں جند جان نبی تو بعد دیاں اج چن خوشی دا چڑھیا نی اج چن خوشی دا چڑھیا نی نبی قدم مدینے دھریا نی اج شہر مدینہ ٹھریا نی بابا رونقاں اس بازار دیاں اسی کڑیاں قوم انصار دیاں جد جان نبی تو وار دیاں اج آیا نبی حقانی نی اج آیا نبی حقانی نی مائی آمنہ دا دل جانی نی مائی آمنہ دے دل دا جانی نی جبریل جی دادر بانی نی اسی گولیاں اس سرکار دیاں اسی کڑیاں قوم انصار دیاں جد جان نبی تو وار دیاں نبی دے صحابہ دا اللہ دے پاک پیغمبر دے نال محبت دا انداز ویکھنا سیدنا صوبان رضی اللہ تعالی عنہ اللہ دے پاک پیغمبر دے کول پہنچے میرے نبی نے ویکھیا سوال کیتا او میرے صحابیاں گل کی پریشانیاں کردیاں رنگ اڈیا اڈیا پریشان پریشان چہرے تے پریشانیاں اے نبی دا دیوانہ اکھاں ڈول پیاں اکھاں وچوں آنسواں دیاں چڑیاں لگ جاندیاں نے پریشانی کی یا رسول اللہ انک لاحب الی من نفسی وانک لاحب الی من ولدی وانی لاکون فی البیت فاذکرک فما اصبر حتی آتی اللہ دے نبی دی گھر بار موجود ہے بیوی بچے رشتہ دار موجود نے جدو کر دل نہیں لگتا میں آ کر کے تواڈیاں زیارت کرنا وا سینے ٹھنڈ پہ جاندی ہے دوبارہ غور کرو میرے دوستا نبی نال محبت نبی نال پیار دا جذبہ صحابی اپنی زبان تو کی پیا بول دے گھر بار موجود بیوی بچے موجود حضرات رشتہ دار موجود سونیا گھر اندر دل نہیں لگتا آ کر کے تواڈیاں زیارت کرنا وا سینے ٹھنڈ پہ جاندی ہے پریشانی کی ہے وَإِذَا ذَكَرْتُ مَوْتِي وَمَوْتَكَ بیٹھیاں دل دی اندر خیال آیا ہر کسی نے جانا ہے اس دنیا تو رخصت ہو جانا ہے سونیا جدوں موت چھاتیاں مارے گی میں دنیا تو رخصت ہو جاواں گا اِنَّكَ رُفِعْتَ مَعَ النَّبِيِّينَ تہاڈا مقام شان تے بڑا اونچا ہوئے گا وَإِنِّي إِذَا دَخَلْتُ الْجَنَّةَ اللہ دے فضل دے نال اللہ ذوالجلال نے اگر جنتاں عطا فرما دتیاں خشیت اللہ اراکا میرے دل دے اندر دکھے تہاڈی زیارت نہ ہوئی تے کی بنے گا اللہ دے پاک پیغمبر خاموش نے جبریل امین رب دا پیغام لے کر کے آئے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رَفِيقًا ذَلِكَ الْفَضْلُ مِنَ اللَّهِ اے اللہ دا فضل جدے ہو جائے اللہ لا الہ الا اللہ دیاں دولت عطا فرما دے اے بندہ رب دی مندا اے او دے نبی دی مندا اے اے دی زندگی اللہ دی اطاعت اور او دی بندگی اندر گزر دی ہے اے دی زندگی اللہ دے پاک پیغمبر دے فرامین دے سیرت دے مطابق گزر دی ہے پیغام اللہ ذوالجلال نے دیتا اے زندگی دنیا تے اس انداز دے نال گزار دے اللہ جنت وچ اپنے حبیب دا ساتھ عطا فرما دین گے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت دا انداز پیار دا انداز ویک میرے نبی دا جانثار اللہ دے نبی دی خدمت دی اندر لگیا ربیہ اسلمی رضی اللہ تعالی عنہ خدمتاں کیتی جا رہے ہیں میرے پاک پیغمبر دیاں ایک دن اللہ دے نبی نے فرمایا
صحیح مسلم 499 نمبر روایت، سل یا ربیا، اے ربیا منگ کی منگنا ہے، اللہ دے فضل دے نال اے محمد نو عطا کر دے گا۔ حضرات واجب نبی دے جانے سار نبی دے دیوانے اپنے حبیب کولو کی منگے آئے، نبی نال محبت دا انداز، نبی نال پیار دا انداز، فرمایا اسالک مرافقتک فی الجنہ، سونیا اگر خوش ہو کے دینا ہی چاہندے ہو جویں دنیا اندر تہاڈا ساتھ روزے قیامت جنت اندر بھی تہاڈا ساتھ منگنا وا۔ حضرات نبی دے دیوانیاں نے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال پیار کیتا۔ میرے نبی نے جواب دیتا، فَأَعِنِّي عَلَى نَفْسِكَ بِكَثْرَةِ السُّجُودِ، کثرت نال سجدے کریا کر۔ جڑا بندہ نوافل دا اہتمام کر دے، جڑا بندہ سنتاں دا اہتمام کر دے، نماز رکوع سجدے دا اہتمام کر دے نا، اللہ پاک ایدیاں نمازاں اخلاص اگر رب نو پسند آ گیا، اللہ جنت دی اندر اپنے حبیب دا ساتھ اور رفاقت عطا فرما دین گے۔ نبی نال محبت دا انداز، نبی دے جانے سارا دا میرے بھائی اللہ دے نبی آواز دیندے، نبی دے جانے سارا اپنی زبان تو نبی نال پیار دا اظہار کر دینے، فدا کا ابی و امی، فدا کا ابی و امی، ادا مطلب کی ہے سونیا میرے مائی باپ قربان، سونیا تواڈے تے میری جد جان قربان۔ ویکھنا سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ کس انداز نال نبی پاک دے محبت اظہار کر دے۔ مکے دے اندر سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ اونچی جا کر کے اعلان پہ کر دینے، لوگو لا الہ الا اللہ بول دے ہو کامیاب ہو جاؤ گے۔ مکے تے مشرک سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نو مارنا شروع کر دیندے، کوئی کسے انداز نال مار دے، کوئی کسے انداز نال تکلیفاں دیندے، بے ہوش ہو کے زمین تے ڈگ گئے۔ خاندان اکٹھا ہو گیا، سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اٹھا کر کے کر لے جاندے نے۔ کئی گھنٹے گزر گئے، کتنی پریشانی ہوئے گی، کیویں دا منظر ہوئے گا۔ نبی دا جانے سار ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ بے ہوش پہنے، حضرات ہوش آیا، ماں تے مویا کر دیے۔ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی والدہ انتظار دے اندر ہے، یار میں دل دی کیفیت دی منظر کشی نہیں ہو کر سکتا۔ ماواں دے دل تے بچیاں دی خاطر اللہ نے عجیب ہی بڑھائے نے۔ ہوش آیا، ماں بول دیے کچھ کھا پی لو، پانی پیش کیتا، کھان لی چیز پیش کیتی۔ فرماندے ابو بکر صدیق رضی اللہ تعالی ما فعل رسول اللہ، سب تو پہلے مینوں دسو میرے پیارے نبی دا کی حال ہے؟ کہندے نے یار اتنے گھنٹے سارا خاندان تہاڈی وجہ تو پریشان، فإن للہ علیہ اللہ ازو کا طعامن۔ سیدنا ابو بکر صدیق فرماندے نے تانوں گل کیوں سمجھ نہیں آندی؟ اتنی دیر تک حلق تو کوئی چیز نہیں اترے گی جتنی دیر تک میں اپنے نبی دیاں زیارتاں نہیں ہو کر لیندا۔ سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نو اسرا ٹیک لگا کر کے دو بندے اللہ دے پاک پیغمبر دے کول لے آندے نے۔ اللہ دے نبی دیاں نظراں پئیاں، قربان جاواں صدیق تیری عظمت تے تیرے مقام تے تیرے شان تو اللہ دے پاک پیغمبر اٹھے نے۔ سیدنا ابو بکر صدیق زخمہ کی شدت کی وجہ تو جسم اتنا لاغرے ایسرا ڈگن لگ دینے۔ اللہ دے نبی نے پکڑیا، اللہ دے پاک پیغمبر ابو بکر صدیق دی پیشانی تے بوسا دیندے نے۔ میرے پاک پیغمبر دیاں اکھاں وچوں آنسواں دیاں چڑیاں لگیاں ہویاں۔ سیدنا ابو بکر صدیق فرماندے نے بی ابی و امی یا رسول اللہ، جڑا جملہ میں بولنا چاہنا وا میرے نبی دے جانے سار
یاراں نے اللہ دے پاک پیغمبر دے نال پیار کیتا اور پیار دے اندر آ کے اپنی زبان تو یہ جملہ بولیا کر دے بی ابی و امی یا رسول اللہ اللہ دے نبی جی تے تھوڑی جی تکلیف ہے تواڈے تے میرے مائی باپ قربان تواڈے تے میری جان قربان. ایک موقع اللہ دے نبی نے فرمایا نبی نال پیار دا انداز وے نبی نال محبت دا انداز وے اللہ دے نبی فرماندے جیڑا فائدہ ابو بکر دے مال تو مینوں ملیا ہے او کسے دے مال تو کدے نہیں ملیا. سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی اکھاں وچوں آنسواں دیاں چڑیاں لگ جاندیاں حل انا و مالی الا لک یا رسول اللہ حل انا و مالی الا لک یا رسول اللہ. سونے مال دی گل کرتے ہو میری جان قربان میری جند جان قربان. صحابہ کرام دا اللہ دے نبی نال محبت دا انداز پیار نال اپنی زبان تو بول دے نے فدا کا ابی و امی سونے میری جان قربان میری جند جان قربان. سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ بھی ایک موقع اپنی زبان تو بول دے فدا کا ابی و امی. سیدنا انس رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث دے راوی چند صحابہ کرام موجود سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ موجود. ایک جنازہ گزریا صحابہ کراموں دے بارے اپنا تاثرات پیش کر دینے بڑا چنگا بندہ ہے بڑے اخلاق والا کردار والا. یا کسی عورت دا جنازہ گزریا اللہ دے نبی فرماتے نے واجبت دوسرا جنازہ گزریا او دے بارے پورے تاثرات سنن ملے میرے نبی فرماتے نے واجبت اور سوال کرنا ہے اللہ دے پاک پیغمبر دے کولوں سونیا تسی دونوں جنازے گزرے واجبت دے الفاظ بولے. سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ سوال کرن دا انداز جڑی بات اسی سننا چاہنے ہیں نبی دے یاراں نے اللہ دے پاک پیغمبر دے نال مثالی پیار تے محبت دا انداز پیش کیتا. سوال تے کیتا ہی ہے لیکن نال فرمایا فدا کا ابی و امی فدا کا ابی و امی. سونے میرے مائی باپ قربان دو جنازے گزرے نے تسی واجبت بول دے ہو سمجھ نہیں آیا دونوں جنازیاں واسطے واجبت بول دے. میرے پاک پیغمبر نے فرمایا پہلا جنازہ گزریا او دے بارے تواڈے اچھے تاثرات سنے میں واجبت آکھیا مراد اللہ نے جنتاں واجب فرما دتیاں. دوسرا جنازہ گزریا او دے بارے برے تاثرات بولن نہیں سنے میں واجبت آکھیا مراد جہنم تے واجب ہو گئی. انتم شہداء اللہ کے فی الارض لوگ جویں دے تاثرات جان والے دے بارے اپنی زبان تو بول دے اللہ ذوالجلال ان جملیاں نو ویکھ کر کے فیصلہ صادر فرما دیندے. حضرات پھر اچھا بولیا کر اچھی زندگی گزاریا کر اخلاق نال احترام نال محبت نال سیرت نو سامنے رکھ کے میرے بھائی جنی سونی زندگی گزارے گا جتنے سونے تاثرات اس زمین تے مخلوق دی زبان تے ہون گے اتنا ہی اللہ اچھا اور اعلی مقام عطا فرما دیں گے. دعا کرو اللہ ذوالجلال سانو اپنے حبیب دے نال حقیقی محبت نصیب فرمائے. نبی دے جانثار صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین اللہ دے پاک پیغمبر دے نال محبت دا اظہار کر دے کدے اپنی زبان تو بول دے فدا کا ابی و امی. سونے سڈے مائی باپ قربان سونے جد جان قربان. سیدنا علی رضی اللہ تعالی عنہ نے دعوت دا اہتمام کیتے کھانے دا اہتمام کیتے اللہ دے پاک حبیب نو بلایا فجاء النبی اللہ دے پاک پیغمبر تشریف لاندے نے لیکن جدو دروازے تے پہنچے میرے پاک پیغمبر واپس چلے جاندے. اور سیدنا علی رضی اللہ تعالی عنہ نے جا کر کے پوچھیا سونے تسی واپس آ گئے ہو میں دعوت دا اہتمام کیتا کھانے دا پوچھیا تے سوال
کمال ہے، لیکن نال اپنی زبان تو پیار دا اظہار فرمایا، ما رجعک یا نبی اللہ فداک ابی و امی، ما رجعک یا نبی اللہ فداک ابی و امی، سونیا میری جد جان قربان تسی واپس کیوں آ گئے ہو؟ اللہ دے نبی نے فرمایا انی رأیت فی بیتک سترا فی تصاویر، ایسے پردے تے میری نظر پئی تڑے کر دی اندر او دے تے تصویراں بنیاں، وان الملائکۃ لا تدخل بیتا فی تصاویر، جڑے گھر دی اندر اس انداز دے نال تصویراں ہویا کردیاں نے، رحمت دے فرشتے اس گھر دے اندر داخل نہیں ہویا کردے۔ حضرات سیدنا علی رضی اللہ تعالی عنہ بھی سوال کر رہے نے، فدا کا ابی و امی بول رہے نے، سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ، اللہ دے نبی نے فرمایا میں ایسا کلمہ نہ دساں جڑا جنتی خزانے تے کہنا سی جی یا رسول اللہ دسو؟ ابو ہریرہ فرماندے نے نعم فدا کا ابی و امی، سونیا تڈے تے میری جان قربان، میرے مائی باپ قربان، ضرور دسو۔ فرمایا کثرت دے نال اپنی زبان تو بولیا کر اے جنتی خزانے کی بولیا کر، لا حول ولا قوت الا باللہ۔ اللہ ذوالجلال کثرت دے نال اے پڑھنے دی توفیق عطا فرمائے، اور جو پیار نبی دے جانثار صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین نے اللہ دے نبی دے نال کیتا، ایسا پیار اپنے دلاں دے اندر پیدا کرنے دی توفیق عطا فرمائے، اور نبی نال او سچی سچی اور نکھری محبت دی وجہ تو جو عظمت مقام شان نبی دے جانے سارا صحابہ کرام نو ملیا، اللہ اس عظمت نو بھی پہچاننے دی توفیق عطا فرمائے۔ اصحاب نبی دے پیارے نے، اصحاب نبی دے پیارے نے، جنہ تن من دین تو بارے نے، او کی شان بلال سہارے دا، کی شان بلال سہارے دا، جن ساتھ نہیں چھڑیاں پیارے دا، اتے پتھر تھلے انگارے نے، اصحاب نبی دے پیارے نے، جنہ تن من دین تو بارے نے۔ نبی دے جانثار صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین نے مال قربان کیتا، اولاداں قربان کیتیاں، جائیداداں قربان کیتیاں، رشتے قربان کیتے، وطن قربان کیتے، سب کچھ قربان کیتے، کدی اندر اللہ دی اطاعت اور بندگی اور محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی محبت دی اندر قربان کیتا۔ رب نے یہ قربانیاں دیکھی ہے نا تے پھر سرٹیفکیٹ بھی دیتے، اے نبی دے جانثار اولئک هم الراشدون، ہدایت والے، اولئک هم المفلحون، کامیاب ہونے والے، اولئک هم الصادقون، زبان دے بھی سچے، دل دے بھی سچے، رضی اللہ عنہم ورضوا عنہ۔ یاد رکھو رب ان تے راضی ہو گیا، اور اللہ نے انعام ایسے عطا فرمائے نے جنتاں دے کہ وہ اس نو دیکھ کے اللہ تے راضی ہو گئے۔ اللہ ذوالجلال سانو بھی ایسی کامیابی نصیب فرمائے۔ تے کہنے والے نے نا صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین دی عظمت نو ان لفظاں دی اندر بھی بیان فرمایا، اونا دتیاں نے جانا، اونا دتیاں نے جانا، نالے مال دیتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے، اونا دتیاں نے جانا، اونا دتیاں نے جانا، نالے مال دیتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے، نبی دے اشاریات قربان ہو گئے، نبی دے اشاریات قربان ہو گئے، انہاں لئی جنتاں دے اعلان ہو گئے،
انہاں لئی جنتاں دے اعلان ہو گئے، گھر بار نال بیوی مال دتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دتے نے۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد جنہاں نے سچیاں محبتاں کیتیاں، انہاں تے سولی تے لٹک تے بھی محبت دا اظہار کیتا ہے، انگاریاں تے لیٹ کے بھی اظہار کیتا ہے۔ ایتھے نبی دا نام ہے میرے بھائیو، جان قربان کرن دا جذبہ رکھن والے تے آواز ہی نہ آئے، کیسی محبت ہے اللہ دے پاک پیغمبر جناب محمد۔ اس پیار نال بولو کہ ستے ستے بھی ماشاءاللہ جاگ پین۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت دا انداز وے۔ اللہ دے پاک پیغمبر دے جانشار سیدنا خبیب رضی اللہ تعالی عنہ مشرکاں دی قید دے اندر، ظالماں دی قید دے اندر ایک دن اعلان کر دیتا جاندا ہے، فلاں موقع تے فلاں جگہ تے نبی دے اس جانشار سیدنا خبیب رضی اللہ تعالی عنہ نو سولی تے لٹکا دیتا جائے گا۔ حضرات کسے بندے نو جدو خبر ہو جائے فلاں موقع فلاں جگہ تے اتنے وقت تو بعد انہوں سولی لٹکا دیتا جائے گا، او دی کیفیت کس طرح دی ہوئے گی، او دی سوچ کس انداز دی ہوئے گی، او کی سوچدا ہوئے گا، کس انداز دے نال اپنے نو یاد کردا ہوئے گا، بیوی بچے مائی باپ بہن بھائی رشتہ دار کس انداز دے نال یاد ہوندے ہون گے۔ حضرات جدو آخری موقع ہویا کر دے دعا کریا کر اللہ سونا موت دے وے، سونی موت دے وے، شہادت دی موت دے وے۔ حضرات نصیبہ والے نصیب اچھیوں خاتمہ سونا ہویا کر دائے۔ حضرات یہ دنیا تو جانا والا معاملہ، دنیا تو رخصتی والا معاملہ بڑا ہی نازک ہویا کر دے۔ دعا کرو اللہ موت دے تے زبان تے لا الہ الا اللہ دا بول جاری فرما دے۔ بڑے بڑے لوگاں نو دیکھیا ہوئے گا اے دنیا تو جاندیاں اپنے بچیاں نو کس انداز دے نال بندہ رخصت کر دے۔ چھوٹا بچہ ہوئے کہندا میرے سینے تے لٹا دیو، میرا دل کر دے آخری موقع مینوں پیار دیواں، نصیحتاں کر دے، میرے بچے دا خیال رکھنا، میری بیٹی دا خیال رکھنا۔ سیدنا خبیب رضی اللہ تعالی عنہ ہاتھ کڑیاں تے بیڑیاں لگیاں ہوئیاں، ویکھن والے تماش بین اکٹھے ہو گئے تے نبی دے دیوانے نبی دے جانشار نو اس طرح مجرم دی طرح لے آندا جا رہے ہیں۔ حضرات جرم کیتا ہوئے کسے انداز نال سزاواں دتیاں جا رہی ہون، او منظر تے پھر بھی دل برداشت نہیں کردا، لیکن جدو جرم وے زبان تو اقرار کیتے لا الہ الا اللہ، اور جرم کوئی نہیں، اور قصور کوئی نہیں۔ نبی دے دیوانے نبی دے جانشار سیدنا خبیب رضی اللہ تعالی عنہ اس انداز نال لے آندا جا رہے ہیں۔ ویکھن والے موجود، تانے دین والے موجود، کوئی بولارے مار دے، کوئی تانے مار دے، کوئی نیزے مار دے، کوئی تلوار دیاں نوکاں مار دے۔ اس طرح سولی دے کول پہنچے ایک بولن والا اپنی زبان تو بول دے، اوے خبیب تیرا دل تے کرتا ہوئے گا اج تیری جگہ تے نعوذ باللہ محمد صلی اللہ علیہ وسلم آ جائے، اور نبی نال پیار کرنے والو، نبی دی محبت اندر جان قربان کرن دا جذبہ رکھن والو، ایک نبی دے دیوانے نبی دے جانشار دی محبت دا انداز ویکھنا، کول بیوی بچے نہیں، بہن بھائی نہیں، دوست احباب نہیں، اے ظالم بول دے تیرا دل کردا ہوئے گا اج تیری جگہ تے نبی محمد آ جائے۔ حضرت خبیب رضی اللہ عنہ فرماندے نے اے ظالمو تسی کی سمجھدے ہو اے تے موت ہے، میں اپنے پیغمبر دی اڈی دی اندر کنڈا چپنا بھی گوارا نہیں کردا۔ نبی نال پیار دا انداز کہندے نے تیرا دل ہوئے آخری تیری کوئی خواہش ہوئے، کہندے مینوں 2 رکعتاں پڑھ لین دے ہو، مینوں اپنے رب نال 2 گلاں کر لین دے ہو۔ قسمتاں والے
نصیباں والے آخری موقع اپنے رب دے سامنے پیش ہویا کردے نے. یار چلے جانا ایک دن دنیا تو بھی رخصت ہو جائے گا, میں بھی رخصت ہو جاواں گا. نماز وچ ڈنڈی نہ ماریا کر, نماز نہ چھڈیا کر, ہاں ہاں دل لگا کر کے نماز پڑھیا کر, اللہ کو دعاواں کریا کر. مالکا میری کوشش سے میں تیرا ہو جاواں, میری کوشش سے اللہ تو راضی ہو جائے. اللہ سونیا میں جتنی بھی کوشش کرنا وا, میں بندہ وا, میں آخر انسان ہاں, کمیاں کوتاہیاں میرا انکار کوئی نہیں. اللہ جے بہانے نال تو اپنا بنا لے, تیرے خزانے وچ کیڑیاں کمیاں نے, یا اللہ تو اوویں دا مینوں بنا دے جویں دا تینوں چنگا لگدا ہے کہ میں بن جاواں, لیکن تیری توفیق تو بنا نہیں بن سکدا. 2 رکعتاں نبی دا دیوانہ نبی دا جانثار پڑھ دے, رکعتاں لمبیاں نہیں کیتیاں کتے اے نہ آکھن کہ نبی دا جانثار سولی تو ڈر گیا. حضرات و حاضرین تے اللہ ذوالجلال کے جڑیاں دعاواں کیتیاں, اللہ میرا پیغام اپنے حبیب تک پہنچا دینا, میرا پیغام سونے مصطفیٰ تک پہنچا دینا. کسے شاعر نے نا اس دعا اور اس حدیث کا ترجمہ نا اپنی بولی دے اندر کیتا, اے خدا نبی اپنے نو نہیں سنے گا میرا, اے خدا نبی اپنے نو نہیں سنے گا میرا. مکے والے اصولی دیتے یار خبیب جو تیرا, اس جرم تھی پھائے لامن, اس جرم تھی پھائے لامن, میں کیوں تیرے سنگ لائیاں, کیوں میں واحد رب پجندا لہن جرم خطائیاں. تے محبت پرے جملہ نام تیرے تھی اے محبوبہ, نام تیرے تھی اے محبوبہ لاکھوں وے جندوارا. کترا کترا کترن میرا, کترا کترا کترن میرا, پر میں تھی مول نہارا. دنیا تو جاندے میرے تے تیرے واسطے سبق دیتا ہے, نبی دی محبت اندر, نبی دے پیار اندر, نبی دی اطاعت اندر, نبی دی اتباع دے اندر, نبی دی وفا دے اندر جان قربان اور جان قربان. حضرات اللہ سانو بھی ایسی محبت عطا فرمائے. حضرات کہن والا دسن والا اے صحابیہ نو دس دے تیرا باپ شہید, انا للہ و انا الیہ راجعون, دسو میرے نبی دا کی حال ہے. دسن والا دس دے تیرا خاموش شہید, انا للہ و انا الیہ راجعون, دسو میرے نبی دا کی حال ہے. دسن والا دس دے تیرا بیٹا شہید, انا للہ و انا الیہ راجعون, دسو میرے نبی دا کی حال ہے. اللہ دے پاک پیغمبر دے بارے اطلاع ملی, سونے دے چہرے تے نظر پئیاں, فرمایا کل مصیبت بعدک جلل. اس صحابی کہندے سونے تسی سلامت ہو تے سب کچھ سلامت ہے. اللہ ذوالجلال اپنے حبیب دے نال ایسی محبت نصیب فرمائے. اللہ دے پاک پیغمبر نے اپنے صحابی نو آکھیا یار تو شادی کیوں نہیں کر لیندا. سیدنا جلیبیب رضی اللہ تعالی کہندے نے سونیا بھلا مینوں کون رشتہ دے گا. فرمایا جاؤ فلان ساری صحابی دا دروازہ نوک کرو, میرا پیغام دینا. حضرات صحابی دروازہ کھٹکھٹاندے, انصاری صحابی باہر نکل دے, اللہ دے نبی دا پیغام دیندے. میرے نبی نے پیغام دے کر کے بھیجیا اپنی بیٹی دا نکاح میرے واسطے قبول کر لو. اس صحابی کہندے ہن اللہ دے پاک پیغمبر دا پیغام آ گیا. نبی دی محبت اندر مال قربان کرنے والے, نبی دی محبت اندر بچے قربان کرنے والے, نبی دی محبت اندر رشتے قربان کرنے والے, نبی دے دیوانے تے نبی دے جانثار انصاری صحابی مشورہ کرنے واسطے اپنی بیوی دے کول جاندے. جا کر
کے دسدا ہے اس انداز دے نال میرے پاک پیغمبر نے پیغام کھلیا اے بیوی صحابی دی بیوی کہندی ہور تے گل کوئی نہیں پر رنگ دا کالا حضرات کے میاں بیوی آپس دی اندر گفتگو پہ کردے نے بیٹی ایک گفتگو کسی انداز دے نال سن لیندی اپنی زبان تو کہندی کیویں دیاں گلاں کردے ہو کہ اللہ دے پاک پیغمبر نے بھیجیا ہے پھر نصیب دی بات ہے کسے دا رشتہ کوئی پسند کر دے اور کوئی پسند کر دے جدا رشتہ پسند کرے آمینہ دا لال پسند کرے حضرات کسی نے نا اس واقعے اور اس حدیث کی ترجمانی کی تھی اوے سونے نے بھیجیا ہی بندہ کالے رنگ دا سونے نے بھیجیا ہی بندہ کالے رنگ دا ساڈے کول رشتہ او لڑکی دا منگدا ہوندا معلوم آٹا گھر نہیں ڈنگدا تو دیویں سلام میرے تائیں آنکھ دی عورت ساڈا عذر نہ کائیے جے بھیجیا اس نو سونے نبی الہیے پر رنگ دا کالا ایمی بات سنائیے اور کوئی عذر ساڈا نہیں آنکھ دی لڑکی اماں بس کر جان دے اللہ دے پاک پیغمبر دے نال محبت دا انداز آنکھ دی لڑکی اماں بس کر جان دے کالے تے گورے نہیں ہو کم ایمان دے اسیاں بدے حکم نبی سلطان دے عذر لیا وہ مول نہیں حضرات نبی پاک محمد کریم صلی اللہ علیہ وسلم صحابہ کرام نے محبت دے او انداز پیش فرمائے کہ تاریخ دے اندر مثال میرے بھائیوں نہیں لبیا کر دی سیدنا عبداللہ رضی اللہ تعالی سامنے عیسائی بادشاہ کہندا جی ایک وارا کہہ دے میں نبی محمد دا انکار کرنا وا ہاں تینوں چھڈ دیاں گا رہائی مل جائے گی کہا اے نہیں ہو سکدا لالچ دیندے بیٹی دا رشتہ دینا ادھی بادشاہی دینا ہاں تو ایک وارا انکار کر دے کہا نہیں اے نہیں ہو سکدا ایک قیدی نو لے آندا ابن دے تیل دی اندر جلا دیتا آکھیا ہن بھی موقع ہے سیدنا عبداللہ نو اس طرح لے آندا جا رہی ہے اکھاں وچوں آنسواں دی چھڑیاں لگ گئیاں اے عیسائی بادشاہ سمجھدے کھڑے صحابی ڈر گئے موت کی وجہ تو شاید من جائے گا کان دی اندر آ کے کہندے یار تو میرے کان دی اندر کہہ دے میں محمد کریم دا انکار کرنا وا ہاں ہن بھی بادشاہی بیٹی دا رشتہ دین لے بھی تیار فرماندے نے اوے ظالما میرے اکھاں دے اتھرو دیکھ کر کے تو سمجھنا کہ میں موت کو ڈر گیا اے اتھرو آئے نے اس وجہ تو آئے نے اللہ ذل جلال نے صرف ایک جان دیتی ہے نبی دی محبت دی اندر اج قربان کرن دا موقع میرے رب نے بڑھایا رونا اس وجہ تو میرے جسم دے لو انگ انگ وچ جان آ جائے تے میں ہر جان نبی دی محبت دی اندر قربان کر دی پھر بھی سینہ نہیں ٹھردا حق تو یہ ہے کہ حق ادا نہ ہوا اللہ ذل جلال سانو سارے نو بھی اپنے حبیب دے نال ایسی محبت نصیب فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین الحمد لله على إحسانه والشكر له على توفيقه وامتنانه أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له تعظيما لشانه وأشهد أن محمدا عبده ورسوله الداعي إلى الرضوان أما بعد فأعوذ بالله من الشيطان فإنه عدو للإنسان نبی دے جانشار صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین دی خوبیاں وچوں ایک خوبی دا تذکرہ کہ نبی دے جانشار کس انداز دے نال محبت اور پیار رکھ دے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال پیار رکھ دے
یہ ایسی خوبی ہے میرے بھائیو، نصیب دے نال اگر میسر آ جائے، اگر اللہ فضل فرمائے تے دل دے اندر اپنی جان نالوں ود کے محبت ہو جائے، آمنہ دے لال دے نال ہو جائے، اے ایسی خوبی ہے رب صرف جنت نہیں دیندا بلکہ جنت دے اندر اپنے حبیب دا ساتھ بھی عطا فرما دیندا ہے۔ جنہوں نبی نال پیار ہوئے تے او کدی دا نبی دا نام ہی نہ لے، ایک آدھی محبت ہے۔ جنہوں نبی نال پیار ہوئے انہوں پرواہ ہی نہ ہوئے کہ میرے پاک پیغمبر نے میرے واسطے پیغام کی دیتا ہے۔ تو سا دیکھے ہوئے گا جنہوں اللہ نے مابیاں دی دولت دیتی، اللہ فرما بردار بڑھائے، خدمت کرنے دی توفیق دے۔ کچھ ایسے بچے بھی جن نے اپنے باپ نو اپنیاں اکھاں نال ویکھیا نہیں ہوندا، تے کدے اپنے دوستاں بیلیاں وچ بیٹھا ہوئے نا تے باپ دی گل ہوئے تے اکھاں ڈل پیندیاں نے، اکھاں وچ اتھرو آ جاندے نے تے نالے روندے ہیں، نالے کہندے میں اپنے باپ نو دیکھ نہیں سکیا۔ ہاں دسن والے یہ دسدے نے کہ میرے باپ نے میرے واسطے ہے پیغام دیتا سی، وہ پیغام نو یاد بھی رکھ دے، وہ دی لاج بھی رکھ دے تے ساری زندگی وہ دے خلاف جانا نہیں چاہتا۔ انہوں مثالی پتر آندے نے، انہوں حلالی پتر آندے نے۔ حضرات اللہ دے پاک پیغمبر نو ویکھیا نہیں لیکن مائی باپ رشتے ساریاں محبتاں نالوں اچھی محبت ہے، جان نالوں بھی اوپر والی محبت اللہ دے پاک پیغمبر دے نال ہے۔ کدی اسی سوچے، کدی بیٹھے ہیں یہ سوچ رکھ کر کے اللہ کا نبی اتنی محبت کرنے والا، اتنا درد رکھنے والا، اتنا پیار کرنے والا سارے واسطے پیغام کی دے کے جڑی توجہ دے نال خبراں پڑھنے، جڑی توجہ دے نال خبراں سننے، جڑی توجہ دے نال دوستاں یاراں نو ٹائم دینے ہیں، اس توجہ اور اس فکر دے نال کدے نبی دی بات نو بھی محبت نال سنے۔ کدے سوچے ہوئے کہ اے بات میری زندگی دی اندر اللہ دے پاک پیغمبر دی آئی ہے، ہن کچھ بھی ہو جائے نبی دے اس فرمان تے میری جند جان قربان۔ اللہ ذوالجلال اے فکر نصیب فرمائے، اللہ ذوالجلال اے محبت نصیب فرمائے۔ اور جدو نبی دا نام آئے نا تے زبان تے پیار نہ نکلے صلی اللہ علیہ وسلم، کی نکلے زبان تے؟ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دے اگر محبت ہوئے نا تو جی درود شریف پڑھنا چاہیے گا کہ نہیں؟ پڑھیا کرو گے۔ جمعے والے دن خاص طور تے درود شریف زیادہ پڑھن دا اہتمام کرنا یہ دی ترغیب دلائی گئی ہے۔ باقی روزانہ ہر دعا دی اندر، نماز دی اندر درود شریف پڑھ دے نا، محبت نال پڑھو، پیار نال پڑھو، جذبے نال پڑھو، اطاعت دے جذبے نال پڑھو۔ جڑا بندہ ایک بار کہندا نا صلی اللہ علیہ وسلم فرمایا کتبت لہ 10 حسنات، اللہ 10 نیکیاں عطا فرما دیندے نے، 10 گناہ معاف فرما دیندے، 10 درجے بلند فرما دیندے۔ فرمایا اذن تکفا ہمکا ویغفر لک ذنبکا، پڑھتا جائیں گا نا درود شریف جویں جویں پڑھے گا رب تیریاں فکراں بھی دور کر دے گا، گناہ بھی معاف کر دے گا۔ اور اللہ دے پاک پیغمبر نے فرمایا من صلی علی حین یصبح 10 وحین یمسی 10، وہ نبی نال پیار کرنے والے، نبی نال محبت دی اندر نبی دی ذات تے جان قربان کرن دا جذبہ رکھنے والے۔ فرمایا من صلی علی حین یصبح 10، صبح دا وقت ہوندا ہے حضرات بندہ 10 مرتبہ اپنی زبان تو پڑھ دے اللہ صلی علی محمد وعلی آل محمد۔ حضرات فکر دی بات ہے جڑا بندہ صبح دے وقت 10 مرتبہ اللہ دے نبی دے درود شریف پڑھ دے اور شام ویلے 10 مرتبہ اللہ دے پاک پیغمبر دے درود شریف پڑھ دے، میرے نبی دی زبان میرے بھائی ادرکت و شفاعتی یوم القیامہ، قیامت دے دن جدوں کوئی کسے دے کام نہیں آئے گا، اے درود شریف پڑھن والا نبی دی سفارش دا حقدار بن جائے گا۔
جدی سفارش اللہ دے نبی نے فرما دیتی میرے بھائیو، جدی عظمت ورگی عظمت اللہ نے کسی نو عطا ہی نہیں فرمائی. اور اللہ دے پاک پیغمبر نے فرمایا اول الناس بی یوم القیامہ اکثرہم علی صلاۃ، سب تو زیادہ میرا قریبی تے میرا نیڑے او بندہ ہوئے گا جڑا دنیا دی اندر کثرت دے نال پڑھدا ہے اللہم صلی علی محمد. اتے اللہ دے پاک پیغمبر دے جان سارا دی محبت ہے نا، وطن قربان کیتے، مال جائیداد اولاد رشتے سب کچھ قربان کیتا ہے میرے بھائیو. تے اسی خالی زبان دے نال محبت دے نال اللہم صلی علی محمد بھی نہ پڑھیے تے اے میرے بھائیو سچی محبت ہوئی. اللہ ذل جلال کثرت دے نال محبت کرنے کی توفیق عطا فرمائے. آخری بات میرے بھائیو، جدی محبت دی اسی گل کر رہے ہیں، جدی محبت دی آواز نہیں، جدی محبت دی گل کر رہے ہیں، نبی نال محبت دا اظہار صحابہ کرام دا ویکھ رہے ہیں. اس نبی نے ایک انداز سکھایا ہے، سانو وہ انداز پورا کرنا چاہیے کہ نہیں؟ ہوگی انشاءاللہ. کی انداز سکھلایا ہے کہ ساڈے دلوں دے اندر اولاد دی محبت فطرتی طور تے ہویا کر دی. اللہ دے پاک پیغمبر دے کول کچھ مال آیا، کچھ غلام ہے، تے آپ صلی اللہ علیہ وسلم دی بیٹی فاطمہ رضی اللہ تعالی عنہا کس انداز دے نال کم کر کر کے ہتھاں تے چھالے پہ گئے. اللہ دے نبی تک اطلاع پہنچیاں کہ بیٹی آئی سی، ملاقات نہیں ہوئی، تے انہوں نے غلام کچھ مال منگے تے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم خود ہی چل کے تشریف لے گئے اپنی بیٹی دے گھر. حضرات پریشان نہ ہویا کر، غربت بڑی ہے، مہنگائی بڑی ہے، حالات بڑے پیڑے. سیدہ فاطمہ زہرا رضی اللہ تعالی عنہ انہاں دی عظمت نو میں لفظاں دی اندر کیویں بول دے ہیں. میرے پاک پیغمبر دی بیٹی اور سیدنا علی رضی اللہ تعالی عنہ انہاں دی عظمت نو لفظاں دی اندر کیویں ٹھال دے ہیں. کتنا زبردست گھرانہ، اور جس گھرانے دی اندر پھر اللہ نے عطا فرمائے حسن و حسین جنتی شہزادے اللہ ذل جلال نے عطا فرمائے. اس گھر دی یہ حالت ہے میرے بھائی، ہتھاں تے کم کر کر کے چھالے پہ گئے. اللہ دے پاک پیغمبر نے فرمایا بچوں کہ میں وہ جڑے غلام یا مال آیا نا تے میں کو نیت کیتی ہے کہ وہ صفہ چبوترے تے پڑھن والے حدیث یاد کرنے والے صحابہ کرام دے نال تعاون کراں گا تے میں تانوں کو نہیں دے سکدا، انہاں نوں چنگا وظیفہ نہ دس دے. آپ صلی اللہ علیہ وسلم نے تربیت فرمائی لیکن انداز سکھلایا. حدیث پڑھنے والے، قرآن پڑھنے والے، زندگی دین لئی قربان کرن دا جذبہ رکھن والے، انہاں نال تعاون کرنا میرے بھائیو یہ بہت بڑی توفیق اور بہت بڑا اللہ دی طرفوں انعام ہویا کرتا ہے. تسی جاندے ہو کہ الحمدللہ خطبہ جمعہ دی اندر کدے ایسا نہیں ہویا کہ کسے واسطے اساں درخواست کیتی ہوئے. نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دا ارشاد ہے جدوں کان اذا اتاہ طالب حاجت، کوئی ضرورت مند آندا اور آپ سمجھدے کہ واقعی ضرورت مند ہے، آپ کی کریا کر دے اقبل علی جلسائہ، صحابہ کرام دی طرح متوجہ ہوندے اور فرماندے اشفعوا فلتؤجروا ولیقض اللہ علی لسان نبیہ ما احب. ہاں اے تعاون تسی کرو گے، اے ضرورت مند آیا اسی سفارش کر رہے ہیں، باقی فیصلے تے اللہ کے ہویا کرتے ہیں. تے اس حدیث دی تفسیر ایک بچہ ساڈے کول پہنچیا ہے، اے والدین موجود نہیں ہے، بھائی موجود نہیں ہے، کرنٹ لگنے دی وجہ تو معذور ہے اور علاج واسطے تقریباً 45 تو 50 ہزار ڈاکٹر نے انہاں کول منگیا. ساڈے کول آئے نے، اسی بھی انشاءاللہ انہاں واسطے دعا کو ہاں. سارے بھائی، کوئی بھی بھائی اس طرح نہ جائے، اس بچے نال تعاون کر کے جانا. الہ العالمین نبی پاک دی تربیت بھی سانو دلاں دے اندر بٹھانے دی توفیق عطا فرمائے. الہ العالمین جو پریشان نے پریشانیاں دور فرما، جو تنگ حال نے تنگیاں دور فرما، جو مقروض نے الہ العالمین اپنی رحمت دے نال قرضے اتارنے دی توفیق عطا فرما. ہسپتالاں وچ گھراں وچ جتھے جتھے بھی مسلمان بیمار
پروردگار نے کاملہ عاجلہ شفا عطا فرما۔ نبی دے صحابہ دا محبت بھریا انداز تساں نے سنیا کہ جو دل اندر اللہ دے نبی دا پیار ہے، ہاتھ کھڑا کرو کہ کنو کنو پیار ہے اللہ دے نبی دا۔ کیا بات، ماشاءاللہ، اللہ محبت قبول فرمائے۔ جے نبی کو گل کہہ دے بھی پیار نال اے کام کرنا تے کرو گے ماشاءاللہ، آواز نہیں آئی، کرو گے ماشاءاللہ، پکی بات ہے۔ تے اللہ دا نبی دس رہا ہے بھی تسی ہفتے بعد یہ دن آتا ہے کہ ٹائم نال آ کے جمعہ پڑھو گے، 100 قدم چل کے آئے ہو، 100 قدم ٹر کے گئے ہو، اللہ پاک 200 سال دے تہجداں اور روزیاں دا اللہ ثواب عطا فرما دیں۔ پھر ٹائم نال آؤ گے کہ نہیں آؤ گے؟ پکی بات آیا کرو گے۔ الہ العالمین قبول فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ۔